ایک ہی گناہ ہے جدی سزا رب دنیا تے ضرور دیندا باقی سب گناہاں دا ادھار رکھے قیامت نو آپ یہاں دی بے ادبی ایک ایسا گناہ ہے کہ جدی سزا رب دنیا تے بھی ضرور دے تے قیامت نو بھی ضرور دے میرے نبی نے فرمایا ماں باپ دا گستاخ تے بے ادب قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا وہ جنت دی خوشبو جڑی ہزاراں میلاں تے جاندی میرے نبی نے فرمایا کہ ماں باپ دا بے ادب تے گستاخ قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا لوگ پوچھتے ہیں ماں پہ دا بے ادب تے گستاخ کون ہوندا ہے تو بزرگ فرماندے نے کہ جدی وجہ تو او دی ماں یا باپ دی اکھ وچ آنسو آ جائے نا اوہی بے ادب جدی وجہ تو ماں روے ابو روے سمجھو او بے ادب لہذا کوشش کرے آجے کہ تہاڈی وجہ تو انہاں دی اکھ وچ کدھر اتھرو نہ آ جائے نوجوان یونیورسٹیز